سارے جگ نالوں لگ دیاں چنگیاں مدینے دیاں پاک گلیاں مدینے دیاں پاک گلیاں نعت سنی ہے نا بولو تو صحیح یار چلو سبحان اللہ ہی آگ دے ہو ہر حسین دے بات میں نے بھائی جان نعت سنیے سارے جگ نالوں لگ دیاں چنگیاں مدینے دیاں پاگلیاں مدینے دیاں پاگلیاں لیکن کسے سنی برامر مولوی صاحب آج تک اے نہیں دسیا اے گلیاں پاک ہویاں کیویں یا اس رباو چڑھئی حسین بادشاہ نے ممبر دکھڑا ہو کے سروں سفکر اجبابا کے دول اعلان کر کے دسرا جانا بھلو ایک گلیاں پاک ہویا کیویں توجہ تعالی بھائی جان جتھے سیدہ دی لگیاں نے کلیاں مدینے دیاں پاک گلیاں مدینے دیاں پاک گلیاں جتھے سیدہ دی لگیاں نے کلیاں مدینے دیاں پاک گلیاں مدینے دیاں پاک گلیاں آج بھی حسین دماغ میں ایسے بیٹھے جنہیں بولے نہیں نہ ہاتھ بلند کی در صرف سر ہلائے جنہیں حسین بادشاہ دماغ میں سر ہلائے اس معقولی واسطے جملے تلاوت کرنا چاہنا مصر پیا پڑھنا توجہ طالبہ جتھے سیدہ دی لگیاں نے تلیاں مدینے دیاں پاگلیاں مدینے دیاں پاگلیاں آؤ بھائی جان بسم اللہ جتھے سیدہ دی لگیاں نے تلیاں مدینے دیاں پاگلیاں یا اس رواؤ چڑھ گئی حسین بادشاہ نے ممبر دکھڑا ہو کے گال کریا کچا رہے اینا گلیاں جی ریا سوڑا وانڈنا سوڑے حسن و حسین دا صدقہ شباش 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 آپ سلامت حسین دماغ میں زندہ بار ہاتھ اٹھا والی والا جرد دن حال بولے حیدری کیا جو میر جی میں کافیہ تلاوت کی تر جتھے سیدان دی لگیاں نے تلیاں اے تلیاں کافیہ مدینے دیاں پاگلی اے ریپیٹیشن ردیف بار بار اسی مدینے دیاں پاگلیاں جتھے سیدان دی لگیاں نے تلیاں بھیا سمجھے جتھے سیدان دی لگیاں نے تلیاں مدینے دیاں پاگلیاں توجہ طالب بھائی جان یا سربان چڑھوی حسین بادشاہ نے ممبر دکھڑا ہو کے گال کری آگنا چاہ رہے اینا گلیاں جی ریا سوڑا وانڈا سوڑے حسن حسین دا صدقہ اینا گلیاں جی ریا سوڑا وانڈا سوڑے حسن حسین دا صدقہ کھا کے گیاں دیا نسلہ نے پلیاں مدینے دیا پاک گلیاں شاباش بھئی آپ سباب نہیں ہے آپ سلامت رہے سارے بولو بھئی حیدری نبیاں نظارہ حیدری ولیاں نظارہ حیدری حلالی کی پہچان علی والا جرت نال ہاتھ بلند کر کے بولے حیدری اب کوئی طبیعت لگی جناب جی نہیں بھائی جان ریتی نمبر لے کے پاس فرمالا ادا کر لاہور علی بی بی سکلین بھائی آؤ جی بسم اللہ ایک سلوات بلند آواز میں تلاوت کرو مل کے اجازت ہے سرکار ریتی نمبر لے کے پاس فرمالا ادا کر لاہور علی ملکہ سین بڑائی کوئی نہیں جتھے سیدہ دی لگیاں نے تلیاں بسم اللہ کرا مدینے دیاں پاگلیاں کھا کے کئیاں دیاں نسلہ نے پلیاں مدینے دیاں پاگلیاں بہت بڑے ذاکر دی موجودگی وچ بہت بڑے انسان دی موجودگی دے وچ حسین بادشاہ دے ماتمیاں دی موجودگی دے وچ حسین بادشاہ دے عزاداراں دی موجودگی دے وچ بلکہ انہاں دی دعاواں دے صاحبان تلے رہ کے یا سربان جھڑوی بڑا ادنا جا ملازم بہت بڑی گل کرنا چاہ رہا توجہ طالبہ اینا گلیاں جی اینا گلیاں جی اینا گلیاں جی مالا کے درین دا ریا بن دا گھوڑا حسنین دا
اتنا سونا استقبال کیتا ہے پھر میں کنجوسی کیوں کرا بھائی سکلین جی حسین دے ممبر تے کھڑا ہو کے اگلا شعر اس تو بھی بڑے مصرے جناب دی ضیافت ایمانی تک پہنچانا چاہتا ہے چھڑوی تے بات کری آت میں چاہ رہے ہیں اینا گلیاں جیو اینا گلیاں جیو ایک بوہا انجدہ جتے آکے جبریل ریا مانگدہ ہائے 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 اللہ اکبر اب سلامت رہے بڑی زندگی دراز ہوئے بہت مہربانی لکھریا کھسارا پروگرام ہے تو بڑا بڑی ہاتھ اٹھاولی والا جرد نال بولے حیدری اینا گلیاں ایک بوہا انجدہ جتے آکے جبریل ریا مانگدہ جتوں عرشاں دے روٹیاں نے گھلیاں مدینے دیا